مولا علی نماز اثر ادا کرنی رسول اللہ دا فرمائی سی حدیث مشہور واقعہ مشہور ہزارہ مرتبہ سن چکا پر مولا علی دا سورج وال تک دن تے جناب پریشان ہو رہا ارادہ بن گئے اکل آخ دے علی ماڑا جیا گوڈا رشکال ہے ہولو جائے پتہ بھی نہ لگے گوڈا کڈ نماز ادا کر لے پر عشق آخ دے نہیں علی اے نماز قضا ہو جاوے پھر ادا ہو جاوے گی مگر دید والی قضا اے مڑ ادا نہیں ہوئے گی اس طرح ہو سکتا ہے مڑ اللہ دا حبیب ناز نخرے نال علی دی گود وچ سمے تے بھاوے کدے نہ سمے اے مڑ موقع ملنا نہیں علی دیگر جاون دے پر رسول اللہ دے آرام وچ خلل نہ آوے ہن نماز علی دی دیگر دی قضا ہو گئی اچھا ہن تھائیں ٹکا ہے نماز بڑا فرض ہے تے دیگر علی قرآن فرماندہ حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین اللہ فرمایا دیگر والے دی ڈاڈی حفاظت کرو دو دن دین دو رات دین دے والی صبح تے پیشیے تے رات والی نماز تے عشاء اے وچکار لیے دی خاص حفاظت کرو تے مولا علی نبی دی تعظیم دی خاطر کہ خلا آرام وچ خلل نہ آوے نماز فرض چھڑ دتا ہن دسو قرآن وچ حکم ہے کہ جدوں نبی ستا پیا ہوے تہاڈی جھولی تے تساں نماز چھڑ دیو دسو ہے صحیح انگوٹھے چومنا تے کدے رہ گیا فرض چھڈی بیٹھا ہے علی چھڈا کہ کوئی نہیں چھڈا تے تا نبی سورج واپس کرتے پڑھایا ہے چھوٹ نہ گیا کیوں چھڈا ہے علی تے فتوی لاویں جی ساڑھے تلے نے محمد چم دیو مشرک اے میرے تے کیوں کبرین دینے جھاٹ تو بعد ہے کہ میں ہور میں ہو جان دینے تو ہم تا میں کوج نہیں آقا بھائی فرض علی چھڑ دیتا ہے کیوں فرض جاوے پر نبی دی تعظیم اچھ فرض نہ ہو مولا علی روئے سورج لے گیا آخر علی سن نماز دی تکلیف ہوئی درد ہویا علی نو علی رن علی نہ ملنگ تا نہ ملنگا تے کدے عید نہیں نہ پڑے بانگ بوٹی تو چرس ہو تو چروس چروس تو فرس ہو تو ملو ہوتی نماز پڑھو بانگا بانگیا مرے بانگی کولو تا ران نہیں ران دی نا مراد کولو نشئی اے علی نہ ہو سکتا ہے ظالم عرب کلومیٹر تو دور گڈی بھجا اتنا عرب کلومیٹر تک بھی جا حدو رنگ جا علی دا نشے نال کوئی تعلق نہیں ایک گھرانہ ہی پاک ہے تے جی علی دا نشے نال نہیں تعلق تے مرید دا بھی نشے نال نہیں تعلق جی جیڑا نشے تے لگا کھلا ہے او علی دا آئی نہیں کیا جتنے دورے سٹے سی شیطان ال جاسی علی خود ان قیامت نو متارا مار مار تے دی کھچاں چلائے جاسی چل نا مراد تو لینے میں نماز نہ چھڑ دا تو لانتیاں حسین کربلا چ نہیں چھڑی تے تو نہ مراد تو بانگ دا دورہ ساٹتے تے نہ تے کوئی خیال نماز دا تے نہ کپڑے دا تے پیئیں کئی شرابیاں اپنا موتر پیتے برتن کرتے جدو نشہ ڈھیر چڑھ دا پیشاب نکل جاندہ برتن کر دیں تو پی میں نے کئی نشیاں دس انہاں کجیا آپ اکھی ویکھا عقل طرح دی کو نہیں نا وہ آندے نہیں بھی شراب ہے وہ لگے پائے ہوندے کئیاں دا ویچ پیشاب چھوٹا وڈا نکل جاندہ وہ فون کر دینا تو آڈا پیو ڈٹھا پیانے تے لبڑا پیانے چاہ جاؤ آڈا شہی پھٹا پیانے چاہ جاؤ کئی ماری جان دے شہادت دی موت اے استغفر اللہ جی جہاد سارے نجے خیر اللہ دے حبیب دے نا چہرے مبارک تے علی دے آنسوان دے قطرے گئے جی میں صبح صبح گلاب دی پتی تے شبنم دے نے قطرے پہن دے اللہ دے حبیب بیدار علی خیر حضور نماز رہ گئی فرمایا چلو لوٹا دینے اللہ دے حبیب دعا منگی کہ یا اللہ علی تیرے حبیب دی تابداری چاہے اس نماز چھڑی ہے رسول فرمایا تابداری سورہ لوٹا آیا ہے اسماء بنت امیش آپ فرمان دیا میں تکیا ہے کہ وہ سورج دیگر والے وقت آیا کھڑے علی نماز ادا کی
اچھا ہوں نماز وڈا فرض ہے. میں تقریر مکا رہے آخری مرا تعظیم مصطفیٰ میرا موضوع سی وچ اصلاح بھی کر رہے ہیں جرم بھی دس رہے ہیں گناہ بھی دس رہے ہیں غیرت بھی دس رہے ہیں دعا مولویاں اس کو نہیں دسنا نے ازمال وائے وڈلے وقت جو ہے جڑی ڈیٹ تے آ رہے توجہ ہے. نماز وڈا فرض ہے. نماز تو ہی ایک اتے وڈا فرض ہے او کیڑا تو دسو. نماز تو وڈا فرض بھی ایک ہے او تو دسو ہے. چلو حاصل آؤ میں دسے سا جان بچامنی کی جان بچ فقہ دا مسئلہ ہے. نماز پڑھ دے پائے کو منہ سے جانور آ گیا سپ ٹھواں تو انہوں پتہ ہے نماز نہیں کھلے ہو پڑھ دے کھلے ہو الحمدللہ رب العالمین سبحانک اللہم پڑھ لئیے تو تھوڑی نگاہ گئی اگو جی بندہ اتھے دخل ہوندے تو نظر رمدی ہے نظر دا جڑا زاویہ اگا تک جاندہ ہے تو کوئی سپ ٹھواں آ رہی ہے. فقہ فرمان دی ساڈا اسلام فرمان ہے نماز چھڑ جتھو پڑھ رہے ہیں چھڑ سوٹا روڑا وٹا جیڑا ہاتھ ہمدائی چاہ کہنے نال بولنے نا سینہ جدے پھر دے پھر جاوے حالانکہ قبلے تو سینہ پھرے نماز ترٹ دیئے ہون اتھے کیونکہ جان بچانا فرد ہے ہون اسلام فرمان دا نماز چھاڑ جا ساپ نو مار ٹھوئے نو مار سیل وٹا جیڑا ہاتھ تیرے آئے کھلا او دا سیر پھے مار موڑ آجا کہنے نال کلام نہیں کرنا جتو چھڑی آئی اتھو موڑ شروع کر دے ایاک نعبد و ایاک نستعین. یہ نماز وڈی فرض ہوئے نا جان تو تے اللہ کیا پڑھی رکھ نماز ہے لڑن دے لڑ دیتا جان بچا نماز اللہ فرمایا چھڑ دے جان وڈا فرض ہے. تو مولا علی نماز واری نبی دی تعظیم تے صدیق اکبر جان واری غار شور دے اندر اللہ دے حبیب ایویں ستے جویں گود ایدے تے لازا ستے نا تے صدیق اکبر دی گود دے اندر صدیق دے نال اللہ دے نبی ترائے ڈہ تے ترائے راتاں گزاری ہے ستے پہن سارے سراخ بند نتیجہ اپنی کھوری دیتی پہن توجہ ہے سپ ڈانگ مار دے اور جان بڑا پڑ رہے کتنا زہریلا پیا کتنے عرصے تو اور ڈانگ مار دے زہر اثر کر دیے. صدیق اکبر وال جتنا بھی جسم نہیں ہلان دے درد شدید ہے کہ میرے رسول دے آرام وچ خلل نہ آوے رنگ بدل رہا ہے زہر اثر کر رہا ہے لیکن صدیق اکبر حبیب نو نہیں جگایا جان دی پرواہ نہیں کیتی وار چھڑی درد دی وجہ نال خود بخود نہیں روئے اس تکلیف اور درد دی ظاہری ایڈا کہ بے ساختہ صدیق اکبر دی اکھاں چ آنسو چلے رسول اللہ دے چہرے تے حضور فرمایا صدیق خیر ہے حضور سپ ڈنگ مار گیا اللہ دے ابھی فرمایا کاٹ لعاب لایا شفا مل گئی توجہ ہے لیکن صدیق تے جان دیتی سی نا کیوں تعظیم قرآن وچ حکم نہیں قرآن اچ نہیں کہ جدو حبیب سمے تے تو جان بھاویں تو سپ لڑے تے نہ اٹھاؤ حکم نہیں پر صحابہ دا عقیدہ کہ نبی دی تعظیم ہونا کیتا. ایک صحابی سبل الہدا والرشاد فی سیرت خیر العباد صحابی کجاوا بن دے نبی دی اٹھنی دے اتے کجاوا بن دے اللہ دے حبیب بن دے صحابی او دی ڈیوٹی آ اللہ دے حبیب جانا فرمایا بچھتی کر کجاوا بن صحابی نو غسل دیا جاتا سبل الہدا والرشاد سیرت دی کتاب امام شامی دی آپ فرماندن صحابی نو غسل دیا جاتا انہاں غسل کرنا نہ بنا آپ فرمایا یار میرا دل نہیں کردا بغیر غسل کیتے میں نبی دے کجاوے نو یا اٹھنے نو ہاتھ لاواں نال دے یار صاحب نے فرمایا تو بن دے توجہ ہاتھ لاون خیر تقریر مک گئی. ایک ہے ذات دی تعظیم ایک ہے نبی دی نسبت دی ہر شے دی تعظیم ایک ہے نبی دے حکم دی تعظیم اور حکم دی تعظیم ذات دی تعظیم تو بھی بڑی ہے نسبت دی تعظیم تو بھی بڑی ہے. مثلا باپ آخدہ پوتر نو راتی پانی لا مربے اپنے دے پانی کنک نو پانی لا تے پوترا دا نہیں لینا پیو راضی ہو سی نہیں ہوندہ پیرا کے مرید نو چل آج رات 100 نفل پڑھ مریدہ کے نہیں پڑھنا پیر راضی ہو سی ایسا چو منشی نو آکھے فلانا کام کر او آکھے نہیں کرنا راضی ہو سی بادشاہ آکھے ساڑھا حکم کرے انج کرو تے آپ عوام آکھے نہیں کرنے ہیں اے راضی ہو سی نہیں ہوندہ تے اللہ دا حبیب فرماوے داڑھی شریف رکھو تے آپ آکھے نہیں رکھنے ہیں او ڈاڈا غلام تے بابا بکھو
چلو نافرمانی ہے، نافرمانی ہے، اللہ دے نبی دا حکم نہ منسوخ، نافرمان ہے، پر ایک میں مثال دی حد تک دے رہا، اتنا باپ غصہ نہیں کرنا، توجہ، کہ تو پانی نہیں لایا، وقتی طور تیرے تے غصہ کر سی باپ، بڑا ناراض ہو سی، مہینہ 2 4 جتنا بھی لا لو، پر تینوں اس نا اپنے نسب چوں نہیں کڈنا، تے جدوں تو پیو دے جڑے شریک ہیں، دشمن شریک پیو دی نہ مننے تے او تینوں جیڑا کام آکھن تو آکے حاضر حاضر انہاں دیاں ساریاں مننے، ہن دس تیرا پیو تیرے نال کے کرسی، اس آکسی نہ مرادہ میری مندا نہیں ہے تے میرے شریکاں تے دشمناں دیا بھاج تے مننا نہ مرادہ، ایڈا ناراض ہو سی، ہو سکدا ہے تینوں آپ دی ولدیت چوں کٹ دے وے، تو میرا ہے ہی نہیں، تے آپاں چلو نبی دی نہیں مننی تے موڑی گزارا ہو جاوے آپاں مننے چاہیے تے نبی دے دشمناں دی مننی ہے، کافراں دی، یہودیاں دی، ہندوان دی، سکھاں دی، نبی فرمایا داڑھی رکھو مچھاں چھوٹیاں کرو، تے کافراں کھائی داڑھی منو مڈوں تے مچھائی منو مڈوں، آپاں انہاں دی مننی، نبی فرمایا دھی بہن نہ نچاویں، ہندوان تے سکھا آسا نچائیں دے پائیں تو سے نچاؤ، آپا دھن کے کڈی کھا، جیڑی شادی تے عزتہ نہ نچن علامہ دیندہ برادری، آئے ہاں بشیریا مکالہ ملئی، نہ کوئی کنجریاں نہ ڈھول، تو کوئی یہ شادی کیتی ہے، اچھا سی نہیں آئی، مسلمان آوے کئی خدا دینا، خدا دینا، دھرو یہ نبی دے حکم تے آ جا، نبی دا امتی ہے، نبی دا حکم مان، نبی دے دشمنہ دی توڑ، اپنے نبی دے حکم نال جوڑ، وقت تھوڑا سورج قریب آمنا لے، اللہ سونا آسا مسلمانوں نبی پاک دی تعظیم بھی دے وے، اونا دے حکم دی تعظیم بھی دے، جتے نبی دا حکم آ جاوے، بادشاہ دا ہوئے خلاف بلا، بادشاہ نو آکے بھاج جا، پیر کرے خلاف بھاج جا، باپ کرے خلاف نہیں من دے، جیڑا نبی دا آخ اوہ منسو، نبی دا تے اللہ دا حکم ہکو حکم ہے، اللہ سونا ساڑیا اس دا دی بھی خیر کرے، سانو اللہ توفیق دے وے، نہ کتے لڑاوے، نہ ککڑ لڑاوے، نہ کبوتر بھانگ پیواتے اڑاوے، تے نہ اس طرح نچاوے، تینو میں ہاتھ جوڑی بیٹھو، مردہ مر جاویں، اسلام ایک مسئلہ ہے، بھئی کنا ہی پہنچ گئے ہو تو انہوں کھانا نہیں ملا، بھوک پیاس تو مردے پائے ہو، حرام چیز آ گئی ہے، کراہت نال کھاؤ، دل پسند نہ کریں گے، تھوڑی جے تاکہ طاقت آوے تے گا ٹر جاوی ہے، حکم قرآن ہے، کھاؤ حرام تاکہ جان بچے، لیکن جدوں بے غیرتی دا کھانا ہوگے نا، کہ عزت دے لٹیون تو بعد کھانا ہے، مر جا مر، عزت نہ لٹا، کی مطلب دی بین دی کمائی نہ کھاوے، بھوک نال مر جاویں، دی کمائی نہ کھاویں، نہ مزدوری دی شکل ہے تے نہ نوکری دی شکل ہے، تے نہ دعا دی بہن نو نچاویں، نہ نچاویں، آخری کلام تقریر دا اختتام، جڑے اپنا راضی بیٹھے ہو او بھی سبحان اللہ کھو، جڑے ناراض بیٹھے ہو او بھی سبحان اللہ کھو، جڑے جیندے بیٹھے ہو یا کھو، جڑے موہ پائے ہو یا کھو، اللہ وارث سید وارث شاہ بولا تے 13ویں صدی دا طور پھریا، اٹھ گئی جہان تو مہر میاں دھیاں، ماپیاں تو مہور منگنی، رنہ مردہ تے گئیوں، وہر میاں گنڈی رندہ پتری دلیر بنیا، گلہ پر وچ کر دائی دیر میاں وارث شاہ، آج دور نکتڑا دے نیوی پاک لنگ دے شیر میاں، یار زندہ صحبت باقی آمین وما علیہ الا البلاغ المبین، بارگاہ رسالت مابج ہدیہ درود و سلام مصطفیٰ